یا ایھا الناس یا ایھا الناس یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ تے کی کہنا انج میں حسین محمد حسین کھڑا ہوں گا حوض کوثر دے، انج نبی پاک کھڑے ہون گے، انہیں تخیل پیش کیتا نال پیار دے کول بٹھان مینوں او کہن حسین پیتے میں پلان والا او تے بج گئی تے ٹھنڈ پئی وچ سینے تے مل پیائی قرآن سنان والا، مل پیائی قرآن سنان والا، او تقدیر میری چمک اٹھی، او کتھے میں تے کتھے او شان والا۔ حسین رج رج ویخ رسول سونا، ناڑے پڑھ سبحان بنان والا۔